حضرات گرامی، مدینہ والے لوگ جتھے سرکار ہجرت فرما کے گئے سن، جنہاں نوں انصار کہا جاندہ ہے، وہ بڑے مالدار نہیں سن، جاگیراں دے مالک نہیں سن، لیکن دل ایسے غنی اور با اخلاص سن کہ قرآن حکیم بھی انہوں دی تعریف فرماندا ہے۔ قرآن حکیم نے جنہاں لفظاں وچ انہاں انصار دی تعریف فرمائی، وہی آیا مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی۔ اللہ تعالیٰ نے فرمایا، اے انصار مدینہ او نے کہ جدوں مہاجر انہاں دی طرف ہجرت کر کے آندے نے تے اے لوگ مہاجراں نوں پسند کردے نے، انہاں نال محبت کردے نے، اور رسول کریم صلی اللہ علیہ وسلم دی طرفوں انہاں مہاجراں نوں جو بھی مال عطا کیتا جاندا ہے، اس عطا دے اتے اے انصار مدینہ اپنے دل وچ کسے قسم دی تنگی محسوس نہیں کرتے، اور خود ضرورت مند ہوندیاں بھی اپنی ذات تے مہاجراں نوں ترجیح دیندے نے۔ تے جس شخص نوں اس دی نفس دی کنجوسی تو بچا لیا گیا، ایسے لوگ کامیاب ہو گئے۔ یہ ترجمہ ہے اس آیا مبارکہ دا جڑا میں شروع وچ تلاوت کیتی ہے۔ انصار مدینہ دے حق وچ یہ آیا مبارکہ نازل ہوئی۔ جدوں کوئی مہاجر ننگیاں تلواراں اور کھچیاں ہوئیاں کماناں تو بچ بچا کے بھوکا پیاسا مدینہ طیبہ آندا ہے، ہر انصاری اس نوں مہمان بنانا چاہتا ہے، اور نوبت اتھوں جا پہنچتی ہے کہ آن والے نوں کون مہمان بنائے گا، میزبانی کون کرے گا، اس دے لئی پورا اندازی پانی کرنی پیندی ہے، اور پورا ڈال کے تے پھر فیصلہ ہوندا سی، جس دے نال پورا نکل آندا او مہاجر اس دا مہمان بندا۔ اور ایسا انصاری اپنے آپ کو بڑا ہی خوش نصیب سمجھدا، اور وہ مہاجر بھائی نو اپنے گھر لے جاندا، گھر وچ موجود جو مال و اسباب ہے یا رقم ہے، اس دا نصف کر کے ادھا کر کے اپنے اس بھائی نو پیش کر کے اس مہاجر دی خدمت وچ ہر ویلے کمر بستہ رہندا، اور خدا دا شکر ادا کردا کہ اللہ تعالیٰ نے دینی بھائی دی خدمت کرن دی توفیق عطا فرمائی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس موقع تے انصار اور مہاجرین دے درمیان مواخات فرمائی۔ مواخات کا معنی ہے بھائی چارہ۔ ایک مہاجر اور ایک انصاری نو آپس وچ بھائی بھائی قرار دیتا، ایک مہاجر ادھروں ایک انصاری، آپ فرماندے تسی آپس وچ بھائی ہو۔ اس طرح مواقعات پیدا کیتی، بھائی چارہ پیدا کیتا، اور جس ویلے آپ تمام مہاجراں تے انصاریاں نو آپس وچ بھائی بھائی بنا چکے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ باقی رہ گئے، ہن چاہیے تو یہ سی کہ حضرت علی
مہاجر نے انہاں دا کوئی بھائی انصاری بنایا جاندہ، پر حضرت علی دی جدو باری آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، دنیا اور آخرت میں تو میرا بھائی ہے۔ حالانکہ سرکار بھی مہاجر نے، حضرت علی بھی مہاجر نے، تو حضرت علی دا بھائی کسی انصاری نو نہیں بنایا بلکہ انہوں نے اپنا بھائی بنا لیا۔ یہ سن ایک ہجری دے واقعات میں بیان کر رہے ہیں، کیونکہ حضور ہجرت کر کے مدینہ منورہ جا پہنچے نے اور سن ہجری دا آغاز ہو گیا، اور یہ یکم ہجری ہے جس دے تسی واقعات سن رہے ہو کہ اس کے اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے مہاجرین اور انصار کے درمیان مواخات فرمائی، بھائی چارہ پیدا کی۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ یہ ایک مہاجر سن، اور مکہ شریف دے اندر انہاں دا بہت بڑا کاروبار سی۔ جو ہجرت کرتے آئے اپنا کاروبار گھر بار سب کچھ دین دی خاطر چھوڑ کے مدینہ طیبہ پہنچے، حضور علیہ الصلوۃ والسلام نے انہاں دا بھائی ایک انصاری سن سعد بن ربی، سعد بن ربی نو بھائی بنایا۔ اس انصاری دی قربانی دیکھو، ویسے تو سارے انصار ہی جدو اپنے بھائیاں نو گھر لے کے گئے تو انہوں نے اپنے گھر دا کل مال جتنا گھر دے اندر سامان سی اس نو ادھا ادھا کیتا، اور اپنے دینی بھائی نو کہا کہ بھائی جان اے دو حصے کر دیتے نے، ایک حصہ جیڑا چاہو یہ تہاڈا ہے۔ یہ قربانی تے ہر انصاری نے دتی، لیکن سعد بن ربی انصاری دی قربانی دیکھو، انہاں دیاں دو بیویاں سن۔ جس ویلے حضرت عبد الرحمن بن عوف نو لے کے گھر پہنچے تے کہن لگے میرے بھائی جان میری ہر شے وچ تہاڈا حصہ ہے، اے میریاں دو بیویاں، سامان تے آپ ادو اد کرنا ہی ہے، پر میریاں اے دو بیویاں نے، تسی جس بیوی نو میری بیوی نو پسند کر دیو میں اس نو طلاق دے دینا اور اس نو اپنے نکاح وچ لے آؤ۔ اس تو وڈی ہور کی قربانی ہو سکتی؟ حضرت اچھا اگر انصاریاں دی قربانی دا اے عالم سی تے مہاجر بھی بڑے غیور تے غیرت مند سن۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے فرمایا میرے بھائی میں تیری قربانی نو قدر دی نگاہ نال ویکھنا، مینوں تیرے مال اسباب دے نال کوئی غرض نہیں، میں تے ایک تاجر بندہ مکہ شریف میں تجارت کرتا رہا، ہوں صرف تو اتنا مینوں دس دے کہ مدینہ شریف میں بازار دا رستہ کدھر ہے، مینوں بازار دا رستہ دکھا دے، بس اس دے علاوہ پھر اگوں میں جانا میرا کم جانا۔ حضرت عبد الرحمن بن عوف بازار پہنچ کے آپ نے پنیر اور مکھن کا کاروبار کیتا، اور اتنے مالدار ہوئے، اتنا پیسہ جوڑ لیا، اتنے مالدار ہوئے کہ اپنے جمع کیتے ہوئے پیسیاں دے وچوں شادی کیتی، اور اپنی بیوی نو حق مہر دے وچ کھجور دی گٹک دے برابر سونا دیتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے کہ انصار نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت وچ حاضر ہو کے عرض کیتی حضور اے ساڈے نخلستان نے، کھجوراں دے باغ نے، تسی
ساڈے کھجوراں دے باغاں نو زمین نو جو باغاں دی زمین ہے، حضور اس ساڈے باغاں نو ساڈے اور ساڈے دینی بھائیاں دے وچکار ادھا ادھا تقسیم فرما دو۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انکار فرمایا۔ انہوں نے کہا جڑے سارے مہاجرین بھائی نے، چلو زمین دے مالک نہیں بنتے تو جو پیداوار ہوئے گی اس پیداوار وچ ادھ تسی لے لیا کرو، اور اس گل دے اوتے مہاجرین نو انصار نے راضی کیتا۔ کچھ خوددار ایسے مہاجر صحابہ سن جنہاں نے نہ زمین دا مالک بننا قبول کیتا تے نہ پیداوار وچ نصف لینا قبول کیتا۔ ایسے مہاجرین دے نال انصار مدینہ نے مساقات کی تھی۔ مساقات کی ہوندی کہ باغ ساڈا ہے، محنت تسی کرو، باغ ساڈا ہے، باغ دے مالک اسی ہاں، اس دے اندر محنت تسی کرو، اور پھر جدو پیداوار ہوئے گی تو اس پیداوار دے اسی ادھے ادھے مالک ہوں گے۔ اس نے مساقات کیا۔ سن 4 ہجری، ویسے تو اسی 1 ہجری دے واقعات ہی بیان کر رہے ہیں، ضمناً میں کہہ رہا ہوں کہ سن 4 ہجری وچ یہودی قبیلہ بنو نذیر، مدینہ شریف 3 قبیلے آباد سن، بنو نذیر سی، بنو قریظہ سی، بنو قینقاع سی، اور سرکار نے یہودیاں نال معاہدہ بھی فرمایا سی۔ لیکن جدوں قبیلہ بنو نذیر نے سن 4 ہجری وچ بد عہدی کیتی، معاہدے دی خلاف ورزی کیتی، اور سرکار نو ناچار انہاں دے نال جہاد کرنا پیا، اور پھر انہاں نو جلا وطن کیتا۔ جس ویلے مدینہ شریف وچوں نکالیا جا رہا سی اس یہودی قبیلے نو، انہاں دا مال، انہاں دیاں زمیناں، انہاں دے مکان جدوں مسلماناں دے ہاتھ لگے، رسول کریم صلی اللہ علیہ وسلم نے انصار نو بلوایا۔ آپ نے فرمایا جدو اسی ہجرت کر کے آئے ساں تے تساں اپنے مال اور اپنی زمیناں دے نال مہاجرین دی مدد کیتی سی، ہن تسی چاہو تے مہاجراں دے کولوں اپنا مال، اپنیاں زمیناں واپس لے لو، مکان واپس لے لو، تے اے جو یہودی قبیلہ بنو نذیر دا مال جس نو مال فے کہندے ہیں، ایک ہوندا ہے مال غنیمت، ایک ہوندا ہے مال فے۔ دشمن دے نال جنگ کرن دے بعد جو دشمن دا مال ہاتھ آندا ہے اس نو مال غنیمت کہندے ہیں، اور اگر دشمن دے نال جنگ کرن دی نوبت نہ آئے اور دشمن دا مال ہاتھ لگ جائے، یعنی جنگ نہ کرے اور دشمن جرا سرنڈر کر جاوے اور کہے میں صلح واسطے تیار ہاں، اس ویلے جو دشمن دا مال ہاتھ لگتا ہے بغیر جنگ دے، بغیر جہاد دے، اس نو مال فے کہا جاتا ہے۔ حضور نے فرمایا اے انصار مدینہ، ہجرت ویلے تسی مہاجرین دی مدد کیتی سی اپنے مال دے ذریعے، اپنی زمیناں دے ذریعے، جائیداد دے ذریعے، تسی وہ سب کچھ اپنا واپس لے لو۔ اج اللہ نے سانو مال فے عطا فرمایا ہے تے میں مہاجراں نو وہ مال فے دے دینا۔ یا دوسری صورت یہ ہے کہ تسی جو مال دتا سی مہاجرین نو انہاں دے کو رہن دیو تے مال فے دونوں وچکار مہاجراں تے انصاراں دے وچکار برابر برابر تقسیم کر دینا۔ اس موقع تے انصار مدینہ نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی جتنا بھی مال فے ہے وہ سارے دا سارا مہاجراں وچ تقسیم کر دیو، تے اسی جو مال دتا سی زمیناں تے مکان دیتے سن اسی او بھی واپس نہیں لیندے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے خوش ہو کے انہاں واسطے دعا کی تھی، اے اللہ تو انصار اور اولاد انصار پہ رحم فرما،
تو انصار اور اولاد انصار تے رحم فرما۔ سے انصار و مہاجر ایک نمونہ شان وحدت کا، کہ اس تسبیح میں تھا رشتہ محکم اخوت کا۔ نبی کا حکم اور قرآن دستور العمل سب کا، خدائے عز و جل کے سب، خدائے عز و جل سب کا۔ تو انصار دی پھر قربانی سی کہ انہوں نے کہا جو اسی دے چکے ہیں وہ تو دے ہی چکے ہیں، لیکن جو ہن مال ہاتھ لگیا ہے مالک ہے یا رسول اللہ یہ بھی سارے دا سارا ساڑھے مہاجر بھائیاں میں تقسیم فرما دو، سانو ضرورت نہیں ہے۔ انہاں دی اس ایثار اور قربانی تے سرکار نے دعا فرمائی، اے اللہ انصار تے بھی رحم فرما اور اگے آن والی انہاں دی اولاد تے بھی رحم فرما۔ اس لیے میں کہنا اسی لوگ جدوں حج یا عمرے تے جانے ہاں کوشش کیتا کرو کہ جدوں پاکستان واسطے گھر واسطے آن واسطے تسی تحفے تحائف خریدنے ہوندے نے تے کوشش کرو کہ مدینہ شریف دے لوگاں نوں نفع پہنچاؤ، مدینہ شریف دے تاجراں کولوں چیزاں خریدو، تاکہ جس طرح یہ لوگ جو مدنی نے انہاں دے آباء و اجداد نے اس ویلے جدوں سرکار دی اور مہاجرین دی مدد کیتی سی، اج اسی حضور دے امتیاں اسی انہاں دی اولاداں دی مدد کریے اور تجارت وچ انہاں نوں نفع پہنچائیے، اور کوشش کیتی جانی چاہیے اسی اتوں ہلے ہوئے ہیں نا کہ اسی مول تول کرنے ہاں، بارگیننگ کرنے ہاں، سودا لینا ہوئے تو پھر اسی اندر نال جھگڑا کرنے ہاں۔ کوشش کیتی جائے کہ اتنے جا کے جھگڑا نہ کیتا جائے۔ اگر وہ کہندا ہے اے شاید 2 ریال دی ہے، چپ کر کے 2 ریال کٹ کے دیو تو چیز لے لو، تے نیت کی ہوئے اے او لوگ نے اور انہاں لوگاں دی اولاد نے جنہاں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اور آپ دے ساتھیاں دی مدد کیتی اور حضور نے دعا کیتی سی کہ یا اللہ انصار اور اولاد انصار تے رحم کرو۔ صحیح البخاری کتاب الجہاد کتاب المناقب دے اندر روایت ہے سن 8 ہجری وچ جدوں بحرین تو جزیہ اور خراج دا مال آیا، یہ 2 ٹیکس ہے سن جڑے اس ویلے سورس آف انکم سن مسلمانوں دا، جزیہ بھی اور خراج جس ویلے آیا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم چونکہ انصار دی قربانیاں دے قدردان سن، اس لیے یہ سارا مال آپ نے انصار نو دینا چاہیا، لیکن انصار نے انکار کیتا اور درخواست کیتی کہ اس مال وچ ساڈے مہاجر بھائیاں نو بھی حصہ دار بنایا جائے۔ ہن مسجد نبوی شریف دی تعمیر بھی سن 1 ہجری وچ ہی ہوئی، پہلے ہجری دے واقعات بیان کر رہے ہیں، وہ تو ضمناً میں کہہ دیتا کہ انہاں دی قربانیاں دیکھو کہ سن 4 ہجری وچ سرکار نے مال دینا چاہیا تے انصار مدینہ دا رد عمل کی سی، سن 8 ہجری وچ یہ تے ہمیں ضمناً بیان کیتا نا، مفصل انہاں دے واقعات سن 4 ہجری 8 ہجری جب اپنے اپنے موقع تے وقت تے بیان کیتے جان گے، فی الحال سن 1 ہجری دے واقعات بیان کیتے جا رہے ہیں۔ تو پہلی ہجری وچ سرکار نے مسجد نبوی شریف دی بھی تعمیر فرمائی،